السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وآله وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب ارحمهما كما ربياني صغيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ کے اندر تواڈے گوش گزار کیتا ہے. یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی مقدس ترین کتاب دا چوتھا پارے دا رکوع 10واں، سورت کا نام آل عمران، سورت کا رکوع 19واں. اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس زندہ اور کلے غوث اعظم نے میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ تے مدینہ طیبہ دے اندر نازل فرمایا. صاحبوں، بزرگوں، میرے ہم سفر ہم اثر نوجوان ساتھیوں، میری اسلامی روحانی ماؤں اور بہنوں، آج رمضان المبارک دا چوتھا اور آخری خطبہ جمعہ
اور اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں ان اعمال کا تذکرہ کرنا چاہنا کہ اگر بندہ وہ اعمال اختیار کر لے، یہ بات میری نہیں بلکہ آمنہ دے در یتیم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ اللہ انہاں بندیاں تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے۔ حضرات، اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر ہمادن سراپا گوش بن کے بیٹھے اجے اور توجہ میرے پر رکھے اجے، زندگی دا کوئی پتہ نہیں، ایتھوں گھر جانا نصیب ہوئے کہ نہ ہوئے، لیکن جیڑے سانس اللہ نے عطا کیتے نے باقی نے نا، انہاں سانس دے اندر ایسے اعمال اختیار کر لئیے۔ رمضان المبارک بڑی تیزی دے نال گزرتا جا رہا ہے اور شاید اج دے بعد میرے تواڈے وچوں دوبارہ کسے نو رمضان دا جمعہ نصیب نہ ہوئے۔ اج آخری خطبہ جمعہ اور آؤ وہ کیڑے عمل نے جنہ تے اگر اسی عمل کر لئیے اللہ ساڈے اتے جہنم نو حرام کر دے گا۔ آؤ ذرا ابتدا دے اندر جہنم دا تذکرہ نوٹ کر لو۔ جہنم دی وسعت کنی ہے، جہنم دے بعض عذاب کی نے، اے بات ساڈے دماغ اندر اور دل اندر اللہ بٹھا دے وے، اور جس وقت بہ جائے گی نا پھر ساڈے دل دے اندر اللہ جنت دا شوق پیدا کر دے گا، جہنم دا خوف پیدا فرما دے گا۔ جدوں یہ شوق اور خوف پیدا ہو گئے نا اس وقت اسی جیڑے اعمال اختیار کریں گے یہ اعمال ساڈے واسطے جہنم دا سبب بن جان گے۔ جڑے دوست باہر بیٹھے اندر تشریف لے آؤ تاکہ بعد وچ آن والوں واسطے مسئلہ نہ بنے، اندر تشریف لے آؤ اور مسئلے دی بات بھی سن لو۔ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ جمعے والے دن خطیب دے زیادہ جنہ قریب ہو کے بہندا ہے نا اللہ انہوں جنت دے اندر اونا ہی میرا قرب عطا فرما دیں گے۔ ساڈی عادت ہوندی ہے اینڈ تے بہیے سلام پھرے تے نس جائیے، کی فائدہ مسجد دے اندر آن دا؟ حضرات ذرا نوٹ کر لے اجے جہنم کی ہے، اے جہنم کنا وسیع ہے، اے دے عذاب کی نے۔ آؤ ذرا ابتدا دے اندر اس بات نو نوٹ کر لو۔ امام مجاہد رحمت اللہ علیہ فرماندے نے صحیح مسند دی روایت ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے چچا زاد ویر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دے کولو پوچھا گیا کہ جہنم کنا وسیع ہے؟
کنی چوڑی ہے کنی لمبی ہے تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے چچا زاد ویر میرے آقا علیہ السلام دے چاچے دے پتر حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ دے کول پوچھیا گیا اتدری ما سعۃ جہنم قلت لا قال اجل واللہ ما تدری ان بین شہمتی اذن احدہم وبین آتکی مسیرتا 70 خریفا تجری فیہا اودیۃ القیہ والدم قلت انہارا قال لا بل اودیہ او کما قال حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے کو پوچھیا گیا جہنم دی وسعت دا کنوں پتہ ہے عبداللہ تینو جہنم دی وسعت دا پتہ ہے تے میں آکھیا قال لا مینوں تے پتہ ہی کوئی نہیں جہنم کنی وسیع ہے جہنم دی مسافت کنی ہے جہنم دی چوڑائی کنی ہے جہنم دی لمبائی کنی ہے تے میرے آقا فرماندے نے ان بین شہمتی اذنی و بین آتکی مسیرتا 70 خریفا جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان بین شہمتی اذن احدہم وبین آتکی مسیرتا 70 خریفا آمینہ دلال علیہ السلام فرماندے نے جہنم دی اگر لمبائی ویکھنی جے لمبائی پوچھنا چاہندے ہو جہنم دی چوڑائی پوچھنا چاہندے ہو تے میرے آقا فرماندے نے ہر بندے دی اے کان دی لو جڑی ہے اس کان دی لو تو لگ کے کندھے تک جگاں دے پیر علیہ السلام نے فرمایا کہ 70 سال تک دی مسافت ہوئے گی 50,000 سال دا ایک دن ہوئے گا قیامت دا دن 50,000 سال دا ایک دن ہوئے گا اور اس تو اگے حساب لاؤ اے کان دی لو تو کندھے تک 70 سال دی مسافت ہوئے گی اینی جہنم چوڑی ہوئے گی تے لمبی ہوئے گی اس وقت جہنمی جڑے نے نا انہوں نے اے کان دی لو تے اے کندھا اینا طویل ہو جائے گا کہ 70 سال تک سفر کریے تے مک نہیں سکے گا اے درمیانی فاصلہ تے اگے جہنم دا اندازہ لگائیے کنی چوڑی ہوئے گی اور جگاں دے پیر علیہ السلام فرماندے نے تجری فیہا اودیۃ القی والدم آقا فرماندے نے اس جہنم دے اندر خون تے پیپ دیاں وادیاں ہون گیاں نار نہیں ہوئے گی دریا نہیں ہوئے گا سمندر نہیں ہوئے گا آقا فرماندے نے کہ جہنم دے اندر بہت بڑیاں بڑیاں وادیاں گندے خون دیاں تے پیپ دیاں چل دیاں ہون گیاں پوچھن والے پوچھے آقا کل تو انہارا آقا سونے نہراں چل دیاں ہون گیاں تے آقا فرماندے نے کالا لا نہیں بل اودیا بلکہ وادیاں ہی وادیاں ہون گیاں اللہ اللہ اے ہے جہنم دی لمبائی چوڑائی دا اندازہ ہن ذرا غور کر لیا جے کہ اس جہنم
تے جڑے فرشتے مقرر نے نا انہاں دی تعداد کی ہوئے گی. اج ساڈے دل چوں خوف نکل گیا، اسی دنیا ہی دنیا دے پیچھے لگ گئے. حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے، یہ روایت صحیح مسلم دے اندر، سنن ترمذی دے اندر میرے آقا فرماندے نے یبتا بجہنم یومئذ لہا 70,000 زمام ما کل زمام 70,000 ملک یجرونہا. آمنہ دلال علیہ السلام فرماندے نے قیامت دے دن جہنم جیڑی ہے اینو کھچ کے میدان محشر دے وچ لے آندا جائے گا. جہنم نو کھچ کے میدان محشر دے اندر لے آندا جائے گا تے میرے آقا فرماندے نے اس جہنم دیاں 70,000 واگاں ہون گیاں. 70,000 واگاں جہنم دیاں ہون گیاں. 70,000 زنجیراں جہنم دیاں ہون گیاں. اور ایک زنجیر نو میرے آقا فرماندے نے 70,000 فرشتے کھچ دے ہون گے. کنیاں واگاں 70,000 اور ایک واگ تے کنے فرشتے 70,000 فرشتہ ایک واگ نو کھچدا ہوئے گا. تے پتا جے کنے فرشتے بندے نے 4,90,00,000,000 فرشتے جہنم تے مسلط ہون گے. 4,90,00,000,000 فرشتے وہ جڑے صرف جہنم نو کھچ کے لے آن گے. اگے اندازہ لگاؤ جہنم دا کی حال ہوئے گا. اور جہنم اینی وسیع ہوئے گی، بے حد و حساب لوگ جہنم دے اندر جان گے تے جہنم پھر بھی نہیں پڑے گی. تے قرآن پتا جے کی اعلان کرتا ہے؟ اللہ فرماتے ہیں یوم نقول لجہنم حل امتلأت وتقول حل من مزید. اللہ قیامت والے دن جہنم نو پوچھن گے جہنم تو بھر گئی ہے؟ تے جہنم آکھے گی وَتَقُولُ هَلْ مِن مَزِيدٍ. اللہ مینوں ہور چاہیے نے. قرآن دا فیصلہ ہے. اور آؤ احادیث مصطفیٰ تو اور قرآن پاک دی آیاتوں ذرا اندازہ لگاؤ جہنم دا حال کی ہوئے گا. اور یہ جیڑی جہنم ہے نا جنہوں آج مسلمان تو بھلا دیتا ہے، تینوں جہنم کو لگئی، تینوں دنیا دا پیار پہ گیا، تیرے دل چو جنت دا شوق نکل گیا، جہنم دا ڈر نکل گیا، تیرے دل دے اندر دنیا دی محبت آ گئی. آسون جہنم کیے اللہ ذوالجلال فرماندے نے اے جہنم جدوں کافراں نوں ویکھے گی، جہنم کنوں ویکھے گی؟ کافر نوں ویکھے گی. کافر کنوں آندے نے؟ کیوں جی پتہ ہے کسے نوں؟ بولو کافر کنوں آکھیا جاندا ہے؟ اسی سمجھنے جنہیں کلمہ نہیں پڑھیا وہ کافر ہے. وہ کافر دا لغوی معنی یہ بندا ہے جیڑا اللہ دی بات نو نہیں ماندا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان نو نہیں ماندا، انکار کردا، وہ کافر ہے. تواڈے کول سوال کرنا چاہنا، قرآن پاک دے اندر رب العالمین نے فرمایا ہے لعنت اللہ علی الکاذبین، جھوٹیاں دے رب دی لعنت ہے. جھوٹ نہ بولو.
قرآن کہندا جھوٹ بولو، وہ جھوٹ نہ بولیا جے ویسے تے بولو. قرآن آندا جھوٹ نہ بولو، تے جڑا بولدا ہے وہ قرآن دی گل مندا ہے کہ انکار کردا ہے؟ بولو، وہ کافر ہے کہ مسلمان ہے؟ قرآن آندا سچ بولو. جیڑا سچ نہیں بولدا وہ قرآن دی مندا ہے یا قرآن دا انکار کرتا ہے؟ اور سچ نہ بولن والا مسلمان رہ جاندا ہے، اینو آندے جے کافر. کافر دے سر تے سنگ نہیں لگے کہ جڑا دوروں پتہ چل جا کے کافر آ رہے ہیں. سمجھو باتاں تلخ ہون گیاں، لیکن زندگی دے اندر کدی یاد کرو گے کہ سانو کسی نے بات دس دیتی؟ جہنم کافراں نو ویکھ کے غصے دے اندر آئے گی، غیظ و غضب نال چیخاں مارے گی. جہنم چیخاں مارے گی، انہاں جلدی لے آؤ، انہاں نو جلدی لے آؤ میرے اندر. تے قرآن آندا ہے اذا رأتهم من مکان بعید، اذا رأتهم من مکان بعید سمعوا لها تغیظا وزفیرا. اللہ ذوالجلال فرماندے نے جدو جہنم کافراں نو ویکھے گی تے کافر جیڑے نے جہنم دا غصہ جیڑا ہے، جہنم دا چیخنا جیڑا ہے انہوں سنن گے، جہنم دے غصے نو ویکھن گے. اور قرآن دا دوسرا مقام اللہ فرماتے نے اذا القوا فیہا سمعوا لہا شہیقا وہی تفور تکاد تمیز من الغیظ. اللہ ذوالجلال فرماتے نے جدو کافر جہنم دے وچ سٹے جان گے تے اے جہنم دی تار جیڑی ہے، چیخ جیڑی ہے، جہنم دیاں ہولناک آوازاں جیڑیاں نے اے جہنمی سنن گے تے ویکھن گے جہنم جوش کھا رہی ہے. ایویں معلوم ہوندا ہے کہ جہنم دے اندر اینا غصہ ہے کہ ہنے ہی پھٹ جائے گی. اینی غیظ و غضب دے اندر جہنم ہوئے گی. اور آؤ اگے نوٹ کرو اگلی بات، ایتھے دے کوئی مسئلہ بن جا چھوٹ جانے ہیں، کوئی تکلیف آئے دوسرا رستہ اختیار کر لینے ہیں. لیکن جہنم دے جڑے فرشتے مسلط نے انہاں دا حال کی ہے؟ قرآن اعلان کرتا ہے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودھا الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ. اللہ ذوالجلال فرماتے نے ایمان والے ہو قُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم دے کولو بچا لو. اے نہیں آپ تہجد پڑھو، اہل و عیال ستے نے تے کوئی پرواہ نہیں. آپ نماز پڑھو، بیوی بچے نماز پڑھتے نے تے کوئی گل نہیں پڑھتے تے کوئی پرواہ نہیں. بہنا برا نماز نہیں پڑھتے تے کوئی پرواہ نہیں. نا قُوا أَنفُسَكُمْ وَأَهْلِيكُمْ نَارًا، اپنے آپ نو بھی جہنم دے کولو بچا لو، اپنے بیوی بچے ماں پیو تے بہنا بھراواں نو بھی جہنم دے کولو بچا لو. تے جہنم کیڑی ہے؟ وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ،
جیڑی جہنم دا بالن ایندھن پٹرول بندے ہون گے انسان ہون گے والحجارہ اور پتھر ہون گے علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم اللہ ذوالجلال نے اس جہنم دے اتے بڑے سخت فرشتے مقرر کر دیتے نے اس جہنم دے اتے بڑے غصے والے فرشتے اللہ نے مقرر کر دیتے نے اے میری تیری دکان دے ملازم تے نہیں نا اے میرے تیرے کارخانے دے ملازم نوکر تے نہیں نا اے میری تیری فیکٹری دے ملازم تے نہیں اے گورنمنٹ دے ملازم تے نہیں نا جدوں بھی رشوت ملے ہضم کر جاؤ جدوں دل کرے ادو کام چھڈ دیو جدوں دل کرے گل مان لئی جدوں نہ دل کیتا انکار کر دیتا ایک دن دکان تے چلے گئے 2-4 دن فیکٹری چلے گئے اگلے دن دل نہیں کیتا تے فیکٹری تو غیر حاضری کر لئی اللہ ذوالجلال دی قسم دے اے رب دے فرشتے جڑے جہنم دے اتے مسلط نے اللہ فرماندے نے غلاظ بڑے غصے والے ہوں گے شداد بڑے سخت ہوں گے کہ کنے سخت نے لا یعصون اللہ ما امرہم انہاں فرشتیاں نے جو اللہ ذوالجلال نے حکم دے دیتا ہے انہاں کدی نافرمانی نہیں کی تھی مسلمان ہے میں تے تو نہیں نا اللہ اندے نے جھوٹ نہیں بولنا تے اسی کدی چھڈیا نہیں اللہ اندے نے سچ بولنا اج دا مسلمان نہیں بولدا اللہ فرماندے نے ایک دوجے دا حق نہ کھایا جے اے نہیں چھڈدا اے میں تے تو نہیں نا رب دے فرشتے نے لا یعصون اللہ ما امرہم انہاں نے آنکھ چپکن دے برابر بھی کدی اللہ دی نافرمانی نہیں کی تھی تے کرنا کی ہے وَيَفْعَلُونَ مَا يُؤْمَرُونَ جویں اللہ نے حکم دے دینا ہے انہاں نے اوویں کر گزرنا ہے اوتھے کوئی چودھری کوئی سردار کوئی ایم پی اے کوئی ایم این اے کوئی بڑے تو بڑا جہنم دے اندر فرشتیاں نو آکھے پیسے لے لو تے میری اگ کٹا دیو پیسے لے لو میرا عذاب ختم کر دیو اللہ ذوالجلال دی قسم دے اللہ دے انہاں فرشتیاں نے تیری گل نہیں مننی انہاں فرشتیاں نے اوہی کرنا ہے جو رب نے حکم دے دیتا ہے اے نے او جہنم دے فرشتے اور جدوں جہنمیاں نے جہنم دے عذاب ویکھنے نے نا تے قرآن اعلان کردا انہاں دا حال کی ہوئے گا والذین کسبوا السیئات جزاء سیئۃ بمثلها وترهقهم ذلة ما لهم من اللہ من عاصم کأنما اغشیت وجوہهم قطعا من اللیل مظلما اولئک اصحاب النار هم فیہا خالدون اللہ ذوالجلال فرماندے نے جنہاں لوکاں نے گناہ کیتے نے تے کر رہے نے باز نہیں آندے انہاں نوں انہاں دے گناہاں دا بدلہ دتا جائے گا بدلہ کی ملے گا انہاں دے اتے ذلت نو مسلط کر دیتا جائے گا اور انہاں نو
اللہ دی ذات دے کولوں کوئی بچان والا نہیں ہوئے گا تے جہنم دا عذاب ویکھن گے تے کی ہوئے گا کأنما اغشیت وجوہہم قطعا من اللیل مظلما ویندے ہونا تاریک راتاں ہون انیریاں راتاں ہون تے اندھیری رات دے اندر بندے نو اپنا ہاتھ بھی نظر نہیں ہوندا تے میرے رب اعلان کر رہے نے انہاں دے چہرے جدو جہنم دے عذاب ویکھن گے کالے ہو جان گے چہرے کالے ہو جان گے اللہ فرماتے نے اے بندے جہنم والے ہوں گے تے ہمیشہ ہمیں جہنم دے اندر رہیں گے آؤ اگلی بات جہنم دی شدت دی نوٹ کر لو رمضان المبارک دا آخری جمعہ ہے شاید کہ اللہ میری تے تواڈی زندگی بدل دے وے اے جڑے جہنمی نے نا جہنم دے اندر چھٹیا جائے گا انہاں دی اے کھل سڑ جائے گی اللہ دوسری نوی کھل پیدا کر دیں گے اے گوشت سڑ جائے گا اللہ دوبارہ نواں پیدا کر دیں گے پھر سڑ جائے گا اللہ پھر نواں پیدا کر دیں گے وہ بھی پگھل جائے گا اللہ اور پیدا کر دیں گے تسی آکھنا کتھے لکھے ہے اللہ ذل جلال فرماندے نے سورہ نساء دے اندر ان الذین کفروا بآیاتنا او بندے جنہاں نے میریاں اینا آیات دا انکار کیتا ہے جنہاں میری اینا آیات نہیں منیا ان الذین کفروا بآیاتنا سوف نصلیہم نارا اور جڑا قرآن تے عمل نہیں کردا میں صدقے جاواں قرآن سینے نال لا لیا ہے قسم چکنی ہے قرآن سر تے رکھ لیا ہے پر قرآن دی کدی گل نہیں منی اللہ فرماندے نے جنہیں نہیں منی پاویں مسلمان ہی ہے وہ کافر ہے جڑا نہیں مندا نام مسلمان ہوئے گا لیکن کافر ہے تے حال کی ہوئے گا سوف نصلیہم نارا انہاں نو جہنم دے وچ سٹ دتا جائے گا کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرا لیذوقوا العذاب ان اللہ کان عزیزا حکیما اللہ فرماندے نے جدو میں جہنم دے اندر سٹ دیواں گا کلما نضجت جلودہم جدو انہاں دی جسم دا چمڑا اے گوشت سڑ جائے گا اللہ فرماندے نے بدلناہم جلودا غیرا ایک واری سڑے گا میں پھر بدل دیاں گا پھر سڑے گا میں پھر بدل دیاں گا پھر سڑے گا میں پھر بدل دیاں گا اے عذاب انہاں نوں ملدا رہے گا لیذوقوا العذاب اے عذاب انہاں نوں ملدا ہی رہے گا میرا ڈر ہن تسی عذاب چکھو ان اللہ کان عزیزا حکیما آؤ اگلی بات ایت عذاب ہے نا اس تو اگلی بات میرے آقا فرماندے نے عذاب جہنم نو ویکھ کے جہنم دے عذاب نو ویکھ کے اللہ دے نبی بھی اپنی سلامتی دی دعا کرن گے اوتھے کوئی کسے نو یاد نہیں آئے گا جڑے پیراں فقیراں دے پیچھے لگا پھرنا ہے نا کہ مینوں اے بچا لین گے جہنم دا عذاب تے ویکھ کے اللہ دے نبی اپنی سلامتی دی دعا کرن گے اللہ سانو جہنم کو بچا لے رب دے نبی دعا کرن گے اللہ تیری جہنم ڈاڈی ہے اللہ سانو بچا
اوتھے کوئی کسے نو یاد نہیں کرے گا۔ تے آؤ نہ سن لو، جہنمی عذاب تو تنگ آ کے کی دعا کرن گے؟ گوانڈی تنگ کردا ہوئے نا، بندہ برداشت کردا ہے اینڈ تے مکان ویچ کے ٹر جاندا ہے، چلو اگے سکون مل جائے گا۔ دکاندار تنگ ہے، دکان چھڑ کے اگے چلا جائے گا۔ کوئی کسے تو تنگ ہے، دنیا تے چھڑ کے دوسرے شہر چلا جائے گا، آکے گا سکون مل جائے گا۔ لیکن سنو جہنم کے اندر حال کی ہے، اللہ فرماندے نے وَإِذَا أُلْقُوا مِنْهَا مَكَانًا ضَيِّقًا مُقَرَّنِينَ دَعَوْا هُنَالِكَ ثُبُورًا لَا تَدْعُوا الْيَوْمَ ثُبُورًا وَاحِدًا وَادْعُوا ثُبُورًا كَثِيرًا۔ اللہ ذوالجلال فرماندے نے کہ جدوں کافر اینی تنگ جگہ دے اندر جہنم میں سٹے جان گے تے پھر کی ہوئے گا؟ دعو ہنالک ثبورا، دعا کریں گے اللہ اینی تنگ جگہ اینا سخت عذاب ہے، اللہ سانو موت دے دے۔ جہنمی آکھے گا اللہ موت دے دے، تے اللہ فرماندے نے لا تدعوا اليوم ثبورا واحدا، اوے بندے اج ایک واری موت نو منگنا ہے، وادعوا ثبورا کثیرا، ایک واری نہیں جنی واری مرضی موت منگدا رہ، ہن تینوں موت آ سکدی موت بھی نہیں آئے گی۔ او جہنم تے آؤ نہ سن لو، او جہنم جدا بڑا مختصر میں تانوں دا تعارف کروا دیتا ہے۔ ہن آؤ اگلی بات سن لو، اس جہنم دے کولوں بندہ کیویں بچے گا؟ جہنم دا عذاب سامنے، بچے گا کیویں؟ آؤ سن لو، میرے آقا علیہ السلام فرماندے نے من شاہد اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ حرم اللہ علیہ النار۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جس بندے نے کلمہ توحید پڑھ لیا ہے، ساڈے کئی بندے نا جی کلمہ پڑھ لیا ہن اسی جنت چ جانا ہی جانا ہے، اور میں ایک مولوی دی تقریر سن رہا سا، آندا ہے جہنمی جہنم دے اندر ہون گے، عذاب آئے گا تے جہنمی پڑھے گا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، پھوک مارے گا جہنم دا عذاب دور ہو جائے گا، اور ظالمان تینوں شرم نہ آئی، میرے مصطفیٰ دا فرمان تو نہ پڑھیا، نہ سنیا، نہ سمجھیا، جہنم دے اندر گیا پھر کوئی عذاب کولو بچدا؟ آقا فرماندے نے پہلا سبب جہنم تو بچن دا من شاہد اللہ الہ الا اللہ وَأَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ النَّارِ۔ آقا فرماتے ہیں جڑے بندے نے کلمہ توحید پڑھ لیا ہے تے میری رسالت کا اقرار کر لیا ہے، کلمہ پڑھن دے بعد لا الہ الا اللہ، پھر اللہ کی توحید من لیا، پھر وہ بندہ نہ تے قبر والے کول جا کے منگدا ہے، نہ تے قبراں تے جا کے چڑھاوے چڑھاندا ہے، نہ تے وہ بندہ قبراں تے جا کے چادراں وچھاندا ہے، نہ ہی وہ بندہ قبراں نوں گلاب نال دھوندا ہے، اے شرک نہیں کردا، اللہ دی توحید نوں من لیا، انہاں
قبر والے کو نہیں منگتا، اب منگتا تے اپنے کلے رب کو منگتا ہے۔ اے جے تقاضے لا الہ دے آکھن کارن، اے لا الہ دا مطلب یہ نہیں کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا ہے ہن اسی جنت کے اندر چلے جانا ہے۔ نانا میرے بھائی میرے برادر ٹوٹے کرنے نو سمجھے ہی نہیں، کرنے کے تقاضے نہیں پورے کیتے۔ مولا گل بڑی پیاری کر گیا، لا الہ دے آکھن کارن اور الہ نہ کوئی الا اللہ دے آکھن کارن ایک صحیح کی توئی محمد رسول اللہ پڑھ کے جے قبریں پوجے تیرا بیڑا ہی غرق گیا۔ لا الہ پڑھے گا تینوں قبراں والے چھڈنے پین گے، لاہور والے چھڈنے پین گے، سادھوگی والے تینوں اپنے معبود چھڈنے پین گے، اور تینوں پاک پتن والے چھڈنے پین گے، تینوں اجمیر والے چھڈنے پین گے، اور تینوں بہاؤدین زکریا والا چھڈنے پین گے، اور تینوں انڈیا والے بھی چھڈنے پین گے۔ اگر کلمہ بھی پڑھنا ہے، لا الہ الا اللہ بھی پڑھنا ہے، انہاں دی پوجا بھی کرنا ہے، لا الہ الا اللہ بھی پڑھنا ہے، تے انہاں دیاں نظراں نیازاں بھی دینا ہے، کلمہ بھی پڑھنا ہے، تے قبراں تے جا کے قیام کرنا ہے، قبراں تے جا کے رکوع کرنا ہے، قبراں تے جا کے سجدے کرنا ہے، لا الہ الا اللہ بھی پڑھنا ہے، قبراں تے جا کے طواف بھی کرنا ہے۔ کعبہ دے رب دی قسم ہے، پھر سمجھ لے تو مسلمان نے پکا مشرک ہے۔ سب تو پہلے عقیدہ توحید ہوے، اگر عقیدہ توحید نہیں تے پھر ایک کلمہ پڑھنا کسے کام نہیں آئے گا۔ جے عقیدہ توحید نہیں، کعبہ دے رب دی قسم ہے، میں تے سوچ رہا سا اگر ابو جال ابو لہب نو پتہ ہوندا نا کہ کلمہ پڑھ کے اسی 360 جڑے بیت اللہ چ رکھے نے انہاں دی بھی عبادت کرنی ہے تے انہاں سب تو پہلے کلمہ پڑھ لینا سی۔ انہاں نو پتہ سی کہ جے کلمہ پڑھ لیا لات منات عزا ہبل 360 جڑے بیت اللہ چ رکھے نے یہ بھی چھڈنے پین۔ توحید ہوئے گی تو نجات ہوئے گی۔ اگر عقیدہ توحید نہیں، پاوے نبی دا بیٹا ہوئے، نبی دی بیوی ہوئے، نبی دا چاچا ہوئے، عقیدہ توحید نہیں جہنم دے اندر جائے گا۔ حضرت لوط علیہ السلام دی بیوی، حضرت نوح علیہ السلام دی بیوی، بیویاں نبیاں دیاں، کمائی نبیاں دی کھان، اولاد نبیاں دی پیدا کرن، بستر نبیاں دے تے لیٹن، لیکن عقیدہ توحید نہیں سی، رب نے جہنم دا بالن بنا دیتا۔ میرے آقا علیہ السلام دا سکا چاچا ابو طالب میرے آقا دی حمایت کرتا رہا ہے۔ موت کے وقت میرے آقا فرماتے چاچا جی کب دے اندر کلمہ پڑھتے ہو، تھوڑی سفارش میں محمد قیامت نو کر دے گا۔ کلمہ نہیں پڑھیا اللہ ذوالجلال نے، اللہ فرماتے نے میرے نبی تیرا چاچا تیری حمایت کرتا رہا ہے، اینو میں جہنم دا سب تو ہلکا عذاب دیواں گا، لیکن جائے گا جہنم دے اندر۔ عذاب کی ہے؟ آقا فرماتے ہیں میرے چاچے نو اگ دی جوتی پا دیتی جائے گی، باٹا سروس نہیں، آقا فرماتے ہیں اگ دی جوتی پہنا دیتی جائے گی، تے دماغ میں کھولے گا جویں چولہے تے ہانڈی دے وچ پانی ابلدا ہے۔ اور میں نہ ساڈی نہیں مننی، بابے دی من لو، بابا بلے شاہ گل بڑی پیاری کر گیا۔
وہی من لو علم پڑھیا اشراف نہیں ہوندے. اور بابا بلے شاہ کہہ گیا اور پڑھ لیا انہوں کھان واسطے تو رکھے منن واسطے اسی ہاں. علم پڑھیا اشراف نہیں ہوندے جو من اصل کمینے. علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے من اصل کمینے. اور پیتل کدے نہیں سونا بندا پاوے جڑیے لال نگینے. سون کدے نہیں سخی ہوندا پاوے ہون لکھ دسینے. بھلیا باج تو عید نجات نہیں ہونی. بھلیا باج تو عید نجات نہیں ہونی پاوے مریے وچ مدینے. اس واسطے میرے بھائی پہلا سبب عقیدہ توحید ہوئے گا. لا الہ الا اللہ دے تقاضیاں پورے کیتا ہوئے گا کہ اللہ جہنم دے کولوں بچا لیں گے. اور میرے آقا فرماتے ہیں من مات لا یشرک باللہ شیئا دخل الجنہ ومن مات یشرک باللہ دخل النار. میرے آقا فرماتے ہیں جڑا بندہ اس حالت دے اندر مر گیا کہ اس بندے نے اللہ دے نال شرک نہ کیتا اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر دیں گے. وَمَن مَّاتَ يُشْرِكْ بِاللَّهِ شَيْئًا دَخَلَ النَّارَ. جنہیں اپنی زندگی دے اندر تھوڑا جہا بھی شرک کر لیا ہے رب کو معافی نہیں منگی اسی حالت دے اندر مر گیا جہنم دے اندر جائے گا. اور آؤ ایک اور بات نوٹ کر لو. اللہ ذوالجلال کی قسم دے مینو کوئی کسی کا خوف نہیں. مینو ڈارے تے عرش والے رب دا ڈارے. تہاڈی ہمدردی لے کے آنا تہاڈی خیر خائی لے کے آنا. کئی ساڈے اہل حدیث جڑے نے اہل سنت جڑے نے اپنے آپ کو دیوبندی بریلوی کہنے والے ہو. آؤ ایک گل نوٹ کر لو. اللہ ذوالجلال کی قسم قرآن اعلان کرتا ہے بات میری نہیں میری بات ہوئے تے نہ منیا گے. جی قرآن کی بات ہوئے گی نہ منو گے تے جہنم دا پاگل بن جاؤ گے. اب قرآن اعلان کرتا ہے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. اللہ فرماتے ہیں اے مسلمانوں کنوں حکم ہے. اب بولو حکم کندے واسطے مسلمان واسطے. اللہ فرماتے ہیں وَأَقِيمُوا الصَّلَاةَ نمازاں پڑھو. کی کرو؟ اب بولو نمازاں کنیاں 5 پڑھو. اللہ توفیق دے 6ویں تہجد پڑھ لو 7ویں شراب پڑھ لو نماز پڑھو. وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. مشرک نہ بنو. نماز پڑھو مشرک نماز پڑھو مشرک نہ بنو. کی مطلب جیڑا بے نماز ہے وہ پکا مشرک ہے. بے نماز اب بولو بے نماز کون ہے؟ مشرک ہے. تے مشرک جیڑا ہے وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ. مشرک دے تے اللہ نے جنت حرام کر دیتی ہے. تے گل یاد رکھ لو جیڑا بے نماز ہے وہ جنت وچ جا سکدا کتھے گیا؟ مثلا
اپنے آپ اہل حدیث کہلان والا، اہل سنت کہلان والا، اپنے آپ دیوبندی کہلان والا، کعبہ کے رب کی قسم اٹھا کے کہنا اگر بے نماز پکا مشرک جہنم کے اندر جائے گا۔ اہل حدیث کہندا رہے، اہل سنت بریلوی دیوبندی کہندا جا، نماز نہ پڑھے گا مشرک ہوئے گا، مشرک ہوئے گا رب دی جہنم کے اندر جائے گا۔ اللہ نمازی بنا دے۔ اور پہلی جڑی زندگی گزر گئی جے سوچو دے بارے، گریبان چ منہ پا کے سوچو اسی زندگی کنے گزاری، تے قرآن تو ہٹا انجام دستا ہے، انجام قرآن نے دس دیتا ہے، بے نماز مشرک جہنم کے اندر جائے گا۔ آقا فرماتے ہیں پہلا سبب کی ہے جنت وچ جان دا توحید، دوسرا اخلاص ہوئے۔ میرے آقا فرماتے ہیں جیڑی بھی نیکی کر رہے اخلاص نہ کرے، اللہ کی رضا واسطے کرے۔ جس جڑا بندہ اخلاص نال نیکی کرتا ہے اللہ انہوں جہنم دے کولوں بچا لیندے نے۔ لَن يُوَافِي عَبْدٌ يَوْمَ الْقِيَامَةِ يَقُولُ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ يَبْتَغِي بِهَا وَجْهَ اللَّهِ إِلَّا حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ النَّارَ۔ اور جیڑا بندہ اخلاص نال اللہ دی رضا واسطے جیڑی نیکی کردا ہے اللہ اس بندے دے اوتے جہنم دی آگ نو حرام کر دیندے نے۔ ویکھ لے اگر اخلاص ہوئے گا رب جنت عطا کر دے گا، اگر اخلاص نہیں ہوئے گا تے اللہ بڑیاں نو جہنم دے وچ سٹ دے گا۔ ویکھ لے حدیث دے الفاظ نے، میرے آقا فرماندے نے تین بندے اللہ انہاں تین بندیاں نو سب تو پہلے جہنم دے وچ سٹن گے، ایک شہید ہوئے گا، ایک عالم حافظ قاری تے خطیب ہوئے گا، تیسرا بندہ سکی ہوئے گا۔ اللہ ذوالجلال انہاں تیناں نو سب تو پہلے جہنم میں سٹن گے۔ تے کیویں سٹن گے؟ اللہ فرماندے نے، میرے آقا فرماندے نے اللہ شہید کو پوچھن گے دس کی کر کے آیا ہے؟ شہید کہے گا اللہ میں اپنی جان تیرے راہ وچ قربان کر کے آیا۔ اللہ فرمائیں گے میرے بندے دس دے صحیح میری رضا واسطے قربان کر کے آیا ہے یا دنیا دی شہرت واسطے قربان کر کے آیا ہے؟ یہ بندہ کہ گلا تیرے واسطے۔ اللہ فرمائیں گے نہیں تو اس واسطے قربان کر کے آیا ہے لوگ مینوں بڑا بہادر کہیں گے، لوگ مینوں بڑا دلیر کہیں گے، اس واسطے شہرت میں تینوں دنیا دے اندر ہی دے دیتی۔ اے میرے اوپر اس دے نو پھڑ لو، اینو زنجیراں وچ جکڑ کے تے پٹھے اندر کے جہنم دے وچ سٹ دے۔ اس کے بعد خطیب آئے گا، حافظ آئے گا، قاری آئے گا۔ اللہ فرمائیں گے دس کی کر کے آیا ہے؟ یہ آکھے گا اللہ میں تیری رضا واسطے تیرا دین لوگوں تک پہنچانا رہا تے اللہ ساری زندگی پہنچا کے آیا۔ اللہ فرمائیں گے گل سن لے تو تے اس واسطے بیان کرتا ہے لوگ واہ کرتے ہو، لوگ تیریاں تعریفاں کرتے ہو اور تھوڑے تعریفاں واسطے اپنی شہرت واسطے کرتا رہا ہے۔ میرے اوپر نہیں پڑ لو، یہ پٹھے اندر کے جہنم میں سٹ دے ہو۔ اس کو بعد سخی آئے گا، اللہ فرمائیں گے دس کی کر کے آیا ہے؟ یہ آگے گا اللہ تو مینوں مار دیتا میں تیرے راہ وچ قربان کرتا رہا۔ اللہ فرمائیں گے کادے واسطے؟ آگے گا اللہ تیری رضا واسطے۔ اللہ فرمائیں گے تو تے اس واسطے خرچ کرتا رہا ہے لوگ آکھن فلاں بندہ بڑا سخی جے، فلاں بندہ بڑا خرچ کرنے والا جے۔ اے لوکاں نے تینوں آکھیا سخی آکھیا، لوکاں نے تینوں واہ واہ کیتی، فرشتے اینوں بھی پھڑ لو زنجیراں دے وچ جکڑ کے پٹھیاں کر کے تو جہنم دے وچ سٹ دے ہو۔ اس واسطے اخلاص ضروری ہے۔ اخلاص نال جڑی نیکی کرو گے اللہ ذوالجلال اس اخلاص دی وجہ تو اللہ جہنم دی آگ نو حرام کر دیں گے۔ تیسرا چوتھا کام جڑا ہے
اللہ دی اطاعت کرو، اللہ دی اطاعت کرو۔ قرآن اندر فَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ جڑا بندہ اللہ دی اطاعت کرتا ہے، او دے رسول دی اطاعت کرے گا، اللہ اس بندے نو بہت بڑیاں کامیابیاں دے نال ہمکنار کر دیں گے۔ اطاعت اللہ دی کرنی، جو قرآن آندا وہی مننا ہے، جو میرے مصطفیٰ دا فرمان ہے وہی مننا ہے۔ کیونکہ اسی قرآن دی ماننے ہاں، نبی دی ماننے ہاں یا اپنی مرضی کرنے ہاں؟ بولو، اب بولو ذرا، مسلمان ہے نا؟ قرآن دی مان کے، نبی دی مان کے گوڈے ورگے منہ روز کرنے ہاں؟ جی نبی دا حکم ہے نا، قرآن دا حکم ہے نا، قرآن دی مان کے اسی یہ کام کرنے ہاں۔ یہ نبی دی تے او دے رسول دی تے اللہ دی اطاعت نہیں، بلکہ یہ نافرمانی۔ یہ تو باز آ جاؤ، آؤ دو تین چھوٹے چھوٹے عمل میں 2-4 منٹ کے اندر دس دیا۔ میرے آقا فرماتے ہیں من صلی للہ 40 یوما فی جماعت یدرک التکبیرۃ الاولی کتب له براءۃ من النار وبراءۃ من النفاق۔ میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ 40 دن 5 نمازاں با جماعت تکبیر اولا دے نال پڑھ لیندا ہے، آقا فرماتے ہیں اللہ دے واسطے 2 براتاں لکھ دیندے نے۔ پہلی برات براءۃ من النار، اللہ اس بندے نو جہنم تو آزاد کر دیندے نے۔ وبراءۃ من النفاق، اللہ اس بندے نو منافقاں دے وچوں کٹ دیندے نے۔ 40 دن نمازاں تکبیر اولا دے نال۔ اور اگلی حدیث من صلی قبل الظہر 4 وبعد 4 حرم اللہ علی النار۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ ظہر دے فرضاں تو پہلے 4 رکعتاں پڑھ لیندا ہے تے فرضاں تو بعد بھی 4 رکعتاں پڑھ لیندا ہے، فقط 4 حرم اللہ علی النار، اللہ اس بندے نو جہنم تو آزاد کر دیندے نے، جہنم دے کولوں بچا لیندے نے۔ دھیان اگلی حدیث سن لے، میرے آقا علیہ السلام فرماتے نے جیڑا بندہ نماز فجر اور نماز عصر دی پابندی کردا ہے، نہیں الجنہ احد صلی قبل طلوع الشمس وقبل غروبها یعنی الفجر والعصر۔ میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ فجر تے عصر دی جماعت نال نماز ادا کردا ہے، ہمیشہ کردا ہے، آقا فرماتے نے اللہ اس بندے نو جہنم دی آگ تو دور کر دیندے نے۔ اور آنا ایک اور عمل میرے آقا علیہ السلام فرماتے ہیں کہ جڑے بندے دعا کرتے ہیں والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما۔ جڑے بندے قرآن اعلان کرتا ہے، جڑے بندے اللہ دے کولوں دعا کرتے ہیں ساڈے ربا ربنا اصرف عنا عذاب جہنم، اللہ سنے سانو جہنم دے عذاب کو بچا لے، ان عذابها کان غراما، اللہ سنے عذاب تے چمبڑنے والا ہے، ان ساعت مستقرا ومقاما۔ آقا فرماتے ہیں جڑا بندہ دعا کرتا ہے کی کرتا ہے؟ ساڈے کئی جی جمعے تو بعد دعا نہ منگیا جی، آقا فرماتے ہیں دعا کریا کرو جی، فرضاں تو بعد نہ دعا کریا جی۔ تے جنہیں مسجد دے وچ بیٹھ کے
جمعے دے بعد دعا نہیں کرنی، فرضاں دے بعد جنہیں دعا نہیں کرنی، جنہوں ایتھے بھی ٹائم نہیں لگتا وہ کدو کرے گا؟ کدی کر سکتا ہے؟ ساڈے اتنی سختی پیدا ہو گئی. دعا کرو اللہ سمجھ عطا کر دے. دعا کریا کرو. تے جگہ دے پیر علیہ السلام فرماتے نے پھر تسی صدقہ کریا کرو. اتقوا النار ولو بشق تمرۃ، صدقہ کر کے جہنم دے کولوں بچ جاؤ. پاویں تسی کھجور دا ایک ٹکڑا ہی صدقہ کریا کرو، صدقہ کریا کرو، اللہ جہنم دے کولوں بچا لین گے. چند دن رہ گئے جے، چند دن گنویں رہ گئے جے. میرے آقا فرماندے نے الصیام جنۃ من النار کجنۃ احدکم من القتال. آقا فرماتے نے روزہ جڑا جہنم تو ڈھال بن جاتا ہے، اور جویں جنگ دے میدان اندر بندہ ڈھال استعمال کرتا ہے اور زخم تو بچ جاتا ہے. میرے آقا فرماتے نے روزے رکھیا کرو، یہ روزے تمہیں جہنم دی اگ کو بچا لیں گے. روزے رکھیا کرو تے اپنا اخلاق اچھا ہوئے. جگہ دے پیر علیہ السلام فرماتے نے ایک اور عمل منی بطولی من حاضر البنات بشیء کن لو سترا من النار. اللہ ذوالجلال جیڑے بندے نو بیٹیاں عطا کر دے وے کی کرے. ساڈے تے گھراں چ ویسے پھوڑی پی جاندی جدوں بیٹی پیدا ہوئے نا. مسلمان نے نا بیٹی پیدا ہو جائے یہ لگتا پتہ نہیں کنے ہی مر گئے نے، منہ کالے ہو جاتے ہیں. کوئی پوچھتا ہے ہاں بھائی کی ہوا؟ دھی ہوئی ہے. ڈب کے نہیں مر جاتا ایڈا کالا منہ کر لینا. ویکھ میرے آقا کی فرماندے نے. آقا فرماندے نے منی بطولی من حاضر البنات بشیء. اللہ جڑے بندے نو بیٹیاں عطا کر دے تے بیٹیاں دے دکھ آئی جاندے نے. تے میرے آقا کی فرماندے نے کن لو سترا من النار. اور جڑے بندے نو اللہ نے بیٹیاں دے کے آزمایا میرے آقا فرماندے نے اے بیٹیاں اس بندے واسطے جہنم دی ڈھال بن جان گیاں. یہ بیٹیاں اس باپ نو جہنم دے کولوں بچا لین گیاں. اللہ ذوالجلال دی قسم ہے. آنا آخری حدیث سن لے. میرے آقا فرماتے ہیں من ذب عن ارض اخی بالغیبۃ کان حقا علی اللہ ان یعتقہ من النار. میرے آقا فرماتے ہیں جیڑا بندہ اپنے مسلمان بھائی دی غیر موجودگی دے اندر او دی عزت دا دفاع کردا ہے اللہ اس بندے نو جہنم دی اگ کولوں بچا لیں گے. اسی تے بیٹھے نا فلانا ایویں دا ہی، فلانا ایویں دا ہی، فلانا ایویں دا ہی. پر میرے آقا فرماندے نے اپنے مسلمان بھرا دی غیر موجودگی دے اندر او دی عزت دا جڑا دفاع کردا ہے، او دی عزت دی حفاظت کرتا ہے اللہ اس بندے نو جہنم دے کولوں بچا لیں گے. اللہ کولوں دعا ہے ایک چھوٹے چھوٹے عمل اللہ سانو یہ عمل کرنے کی توفیق عطا فرمائے. اللہ سانو جہنم دے کولوں محفوظ فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.